چوری اچھی بول نماز دے وچ میں چوری چوری ویکھنا پھر کی ہوندا ہے جدو نبی مینوں ویکھ دینے پھر میں منہ سیدھے کر لینا جدو میں ویکھنا نبی کتے ہور ویکھ رہنے میں نبی نو ویکھی جانا ملا علی قاری اور قاضی ایاز مالکی آکھ دینے کدے ایسا نہیں ہویا کہ نبی آکھیا ہوئے انو آکھو نماز دوبارہ پڑھے اے دین نہیں ہوئی فرمایا نبی بھی ویکھ رہنے کدے نہیں آکھیا دوبارہ پڑھ کیونکہ بخاری فرمان دینے ایک موقع ایسا بھی آیا جدو ابو بکر صدیق نے نماز دے وچ کریم آقا دے وال رخ پھیریا صحابہ نے بھی پھیریا میرے نبی نے نہیں آکھیا دوبارہ پڑھو بلکہ کریم نے فرما اتمو صلاتکم برخصتر پوری کرو وجہ کیے منہ کعبے والو پھرے نماز ٹوٹ جاندی ہے سینہ پھر جائے نماز نہیں ہوندی لیکن سینہ بھی پھریا منہ بھی پھریا کعبے والو پھریا پر کعبے دے کعبے زہرہ دے بابے وال پھریا اس لئی تے کوٹ میں ٹھنڈا دولا خواجہ غلام فرید فرما دینے میدہ عشق بھی تو میدہ یار بھی تو میدہ دین بھی تو ایمان بھی تو اگر ذوق اجازت دے تے آکھلا میدہ عشق بھی تو میدہ یار بھی تو میدہ دین بھی تو ایمان بھی تو میں دے فرض و فریض اے حج زکاة صوم صلاة اذان بھی تو میں دا ذکر بھی تو میں دا فکر بھی تو میں دا ذکر بھی تو میں دا فکر بھی تو میں دا جند بھی تو تے جان بھی تو جے یار فرید قبول کرے سرکار بھی تو سلطان بھی تو نہیں تکے گے تر کم تر آ کر ادنا لا شیلا امکان بھی تو میں دا عشق بھی تو میں دا یار بھی تو میں دا دین بھی تو ایمان جدو دین دا تصور ہے ہوئے نبی نو راضی کرنے بولو نبی نو اچھی بولو نبی نو اچھی بول اللہ مدینہ بھی کھاوے نبی نو ایک میڈا مشکل بھی نہیں ہے راستے چکنڈے ہٹا نبی راضی اچھی بولو کسے دی ماں بیٹی بین وال گندی نظر نہ اٹھا نبی راضی اچھی بول جدو کسے دی بیٹی بین وال نظر جاوے اپنی بیٹی بین نو یاد کر تصور کر جدو تیری اکھے چا حیا سی مدینے آلہ راضی سی میرے نبی دے پیارے غلاموں نماز دا ٹائم پنج گانا با جماعت نماز پڑھ نبی راضی اما بابے دے اٹھن تو پہلے جتی جوڑ کے صدی کر دے مدینے آلہ راضی محبت نال ابے دی زیارت کر نبی راضی میرے نبی فرما دینے جڑا محبت دی نظر نال اپنے ماں باپ نو ویکھے بالخصوص بابے نو میرے کریم نے فرمایا ابے نو محبت نال جڑا ایک واری ویکھے میں محمد حج و عمرہ دے مساوی ثواب دا اعلان کرنا اللہ انہوں حج و عمرہ دا ثواب عطا فرمائے گا صحابی آکھ دن حضور جیڑا کئی واری ویکھے میرے نبی فرمایا اللہ دے ہاں کمی نہیں باپ نو محبت نال ویکھ اللہ اچھی بولو اللہ راضی نبی اچھی بولو نبی راضی میرے کریم فرما دن میری خواہش ہے میں اللہ دی عبادت چ مصروف ہوندا تے میری ماں میں نو آواز دین دی تے میں نماز توڑ کے آندہ جی میری اماں اچھی بول
ماں دی قدر پوچھنی ہے تے نبی نو پوچھ اے دین دا نا ایگی تصور ہے میں نیکاں میں متقیاں تبلیغ تے جا رہے ہیں جہاد بھی کر رہے ہیں اماں دے زیور ویچ کے کلاشن کوف لے کے کشمیر بھی بڑھ چکے ہیں میں ماں پیو نو مریض حالت چھوڑ کے اپنے بھانڈے بسترے چاہ کے تبلیغ بھی تے بھی ٹر پہ ہیں اماں راضی نہیں ابا راضی نہیں اوہ ککھ نہیں بربادی ہے راضی کرنا چاہنا ہے میرے نبی کائنات دی صحابی عرض کر دیں حضور جہاد دی اجازت ہے فرمایا اماں بابا جی حضور اماں فرمایا تو انہاں دی خدمت کر تیرا ایو جہاد ہے کچھ بولو اماں بابا راضی اللہ رسول کچھ بولو کھچ کے بولو کچھ بولو ہر شے مل سکتی ہے اماں بابے دی دعا نہیں لبنی جدو تھکا مانگا سال 6 مہینے ہفتے بعد گھر رہا بچے پوچھتے ہیں میرے لئے ابا لائے کی آئے ہیں بیوی پوچھ لیے کی لے آئے ہو پہلے سامان چیک ہوندے نے لیکن ایک رشتہ ماں دا ایسا ہے جڑی پہلے پوچھ لیے پترا راستیاں دے مارے ہویا تھکاوٹ دے آئے ہویا 10 کچھ کھادا پیتا بھی گئے یا نہیں آمان پیار تے محبت عقیدت رکھ تیری ماں دی دعا تینوں مشکلان دے وچوں کڑ دی جائے گی بد نصیب ہو جدی ماں دعا نہیں کر دی تے خوش نصیب ہو جدی ماں ایک ایک لمحہ سانس نال اپنے پترا لئی دعا منگ دیئے جدو ماں دی لباں تو تیرے لئی دعا نکل دیئے اللہ بندے دی تقدیر بدل دیندہ ہے کہ میرا نبی سراپا رحمت خود پہ فرمان دے جڑے جتھے قدم رکھن تے خیر بلکہ جنت دا ٹکڑا بن جاوے جڑا قدم رکھے تے رب آکھے مٹی دی قسم ہے او نبی آندن میری خواہش ہے میں نماز چوندا تے میری اماں میں نو کی کر دی اچھی بول آواز دین دی تے میں ٹر جاندہ میرے نبی کائنات علیہ السلام دے غلاموں یہ نعمتاں نے اللہ دیاں بڑیاں پھر ماں باپ دی دعا لے تے اللہ راضی دنیا وچ او تھوڑے گناہ نے جنہ گناہاں دا اجر یعنی گناہاں دا بدلہ دنیا چ ملدا ہے او تھوڑے گناہ نے ورنہ آخرت چ انہاں وڈیاں گناہاں چوں ماں پیو دی گستاخی ایک وڈا گناہ ہے جڑا ایتھے جو کرے گا او دے نال اوہی کچھ ہوئے گا اماں بابے نو راضی کر اللہ رسول راضی ہو جاندے فرمایا تیری ماں دے قدمہ تلے تیری جنت ماں راضی تے جنت دا حقدار اچھی بولو میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لوگو زنا حرام ہے اور زنا ایسی بدترین چیز ہے جدے نال ایمان دا تصور گل ہو جاندہ ہے کمزور ہو جاندہ ہے انسان دی فکر اور جس ویلے او بندہ زنا دی پوزیشن چوندہ ہے او دا ایمان کوئی او دے کول نہیں ہوندہ اتنا بڑا جرم ہے میرے کریم آقا سرور کائنات نے روکیا جس علاقے جس گھر جس ایریے جس خطے وچ زنا ہوندہ ہے اللہ دیاں رحمتاں اس علاقے چو رس جاندیاں نے میرے نبی کائنات دے پیارے غلام ہو جس خاندان دے اندر بربادی تے تباہی امڑان دی ہے اس خاندان دے اندر شراب جیسی بدکاری دی علامت دا تصور شروع ہو جاندہ ہے جڑا بندہ شراب دی حالت چے جڑا بندہ شراب دا آدھی ہے سن میرے نبی کائنات نے کی فرمایا ایک رات ایسی ہوئی ہے جدہ نا جناب والا لیلت القدر ہے ایک ایسی ہوئی ہے جڑی شبرات نال تعلق رکھ دی اے دوے راتاں ایسی آنے جدو میرے رب دی رحمت اعلان کر دیئے ہے کوئی دعا منگن والا جدی میں بخشش کر دیا ہے کوئی دعا منگن والا جنہوں میں معاف کر دیا ہے کوئی دامن پھیلاون والا جدی مغفرت دا اعلان ہوئے میرے نبی فرما دینے اس رات بھی کچھ بد نصیب اے حیاء ایسے نے جنہ دی درخواست قبول نہیں ہوندی آقا او کون نے فرمائے ایک ہوئے جڑا شراب پیون والا ہے
یہ دی دعا قبول نہیں ہوندی، شرابی بندے دی بخشش نہیں ہوندی، شرابی بندے تے رب تے رسول تے فرشتیاں دی لعنت ہوندی ہے، او جدے تے رب دی بھی لعنت ہوئے، جدے تے ملائکہ دی بھی لعنت ہوئے، جدے تے رسول اللہ دی بھی لعنت ہوئے، او کسے شاہدہ حقدار نہیں ہوندا۔ شرابی نہ بن، زانی نہ بن، ماں باپ دا گستاخ نہ بن، جادوگر نہ بن، جادوگر نال یاری نہ لا۔ نبی فرمایا ہر ایک دے گناہاں دی معافی ہو سکتی ہے، شرابی دی معافی کوئی نہیں ہے، زانی دی کوئی نہیں ہے۔ میرے نبی دے پیارے غلاموں، خدا نہ خواستہ زندگی اندر گرے جرم ہو چکی ہے، اللہ معاف فرمائے۔ ظالم دوستاں دی شفت جناب والا گندی صحبت دے اثر نال اگر ایسی لعنت تو دو چار ہو چکے ہو، آؤ او دی رحمت بندے نو مایوس نہیں کر دی۔ میرے رب دے حضور آنسواں دا نظرانہ پیش کر کے آمنہ دلال دا دامن کرم تھام کے آج بھی آنکھوں مولا تیرے محبوب تو اعلان کرایا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ یا اللہ تو نبی دی غلامی نال گناہ بھی معاف کر دینے، تو نبی دی غلامی نال مغفرت بھی فرما دینے۔ یا اللہ اپنے محبوب دے دامن کرم دا صدقہ ساڑے گناہوں نو معاف فرما دے۔ یا اللہ نبی دے غلامی عطا فرما، ماں باپ دی عزت کرن والا بنا، بھیڑا بھیڑاواں دا حق مارن تو بچا، یتیماں دے حق کھاون تو بچا، لوگاں تے ظلم کرن تو بچا، زنا تے بدکاری تے چوری تے شراب تو بچا۔ اے کریم اللہ تینو تیری کریمی دا واسطہ، تینو تیری رحیمی دا واسطہ، تینو تیرے عدل دا واسطہ، حسنین کریمین دی عظمت دا واسطہ، شہداء کرب و بلا دے مقدس خون دا واسطہ، اود بدر حنین والیاں دا واسطہ، ساڑے گناہاں نو معاف فرما، سانو محبوب دی سچی غلامی عطا فرما دے، جڑی غلامی نال ساڑی دنیا بھی سمر جائے، آخرت بھی سمر جائے۔ نماز پڑھنے دعاواں قبول نہیں ہوندیاں، سجدے کرنے سجدے قبول نہیں ہوندے، وجہ کی ہے؟ یا اللہ جڑی بھی بیماری وچ مبتلا غاسی اپنے محبوب دے دامن کرم دا صدقہ معاف فرما دے۔ میرے کریم آقا دے پیارے غلاموں، اس قدر تے آ جاؤ، حضور دی دہلیز تے آ جاؤ، ہر کرم مل جاندا ہے، نبی کائنات دی رحمت مل جاندی ہے، حضور دا دامن کرم ہمیشہ کھلا ہے۔ آوازاں پیاں لگ دیاں نے، آ جاؤ نبی دی غلامی دا پٹا اپنے گلے وچ پا لو، صبح دا بھولا شام نو آئے، بھولا نہیں آکھیا جاندا۔ اے چودھری بھی تانا دے گا تو انج کیتا، نواب بھی آکھے گا تو انج کیتا، ماں باپ بھی آکھے گا فلاں موقع انج کیتا۔ آ نبی دی غلامی چا نبی تانا نہیں دیندا، نبی دے دامن کرم میں چا جا، رب دی قسم میرے نبی دے دامن کرم میں چا جا، دنیا آخرت سمر جائے گی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق علیہ سنت سلامت رہو جیو۔ نبی دے دامن کرم میں چا اللہ برکتاں بھی عطا فرمائے گا۔ کیمیں خوش ہون گے نبی آ وعدہ کر، آئندہ جدو مؤذن دی آواز کانے چاہے گی، مسجد ول جائے گا، مسجد ولو نہیں جائے گا، ہاتھ کھڑا کر کے آنکھ، جڑا بندہ نہیں مجبور ہے بیچارہ ہاتھ نہ چاہے، جنہوں اللہ نے ہاتھ نبی دی غلامی دا صدقہ دیتے نے، وعدہ کر جدو مسجد دا مؤذن اللہ دے ناتے صدے کتے جانا ہے، اچھی بول تھوڑا جیا اور اچھی، کتے جاؤ گے؟ مؤذن دی آواز آوے کتے جاؤ گے؟ اچھی بول۔ جدو صبح کہتے تازہ مشین پھیریں، خیال کریا کر داڑی منن نال بیوی راضی، بچے راضی، بھائی راضی، تے چہرے تے سجا مدینے والا راضی۔ اچھی بول، گونگا بندہ نہ بولے، نبی راضی، ہر گل تو پہلے سوچ نبی راضی کینے؟ جدو نبی نو راضی کرے گا اللہ دی قسم نبی جانن گیوی پہچانن گیوی۔ جو علاقے چ بندہ سانی لین دینا،
جنہوں اللہ نہ کرے علاقے دا ڈی سی او ڈی پی او یا وزیر اعظم یا نواز شریف عمران زرداری آکھے او میرا ہے او جین نہیں دیندہ یار میرا نہ لے فلانے او میں نو جان دے تے او کم کر مدینے والا تینو میں نو جانے اچھی بول کھچ کے بولو تو دسا میدان معاشر لگے ہوئے کروڑا نہیں ارباں خرباں نہیں ساری کائنات ہوئے تے اتھے میرا نبی فرماوے فلانے اگے آ اچھی بول ایو تیری میری اس نال لڑائی ہے جڑا ڈالر پاؤنڈ ریال تے دین بنائی پھر دے جڑا دین نو موڑے تے چاہ کے بوئے تے رولن والا موزی او دے نال ایو لڑائی ہے ساڑی او دے نبی نہیں جان دے اسانے او دا کلمہ ہی چھڑ جڑا نہیں جان دا اے دا کلمہ پڑھ ساڑے نبی دا جڑا جان دا بھی ہے پہچان دا بھی ہے مولویاں دا نہیں جان دا اسا کیا تیرا نہیں جان دا ساڑا نبی کروڑا نو نہیں خربا نو جان دا آندہ ساڑا بندہ علاقے چو بار جاوے سعودیہ امریکہ برطانیہ 10 سال بعد 20 سال بعد آوے پوچھ دے بھتیجیاں بھانجیاں دا ایک ہی دا پتر ہے ایک ہی دی دھیے تے نبی نو 1400 سال بعد ساڑا کیویں پتہ لگ سی یہ موزی ملہ دی ورلڈیں گئی انگریز دے دسترخوان تے پلن والے ہندوان دے لنگر تے پلن والے ملہ آکھ دے کتاباں وچ لکھ کے مر چکے نہیں کئیاں دیاں نسلاں بھوک بھوک مروے نبی کیویں جان دے نے 20 سال بعد ساڈا سکا دادا پردادا آیا پوچھ دے کدے پوترے پڑ پوترے تے 1400 سال بعد نبی کیویں جان دے اساں کیا بڑھ کے مرنی نبی ہو رے تیرا دادا ہو رے میرا نبی جان دا بھی ہے پہچان دا بھی ہے سلامت رہو بے شک سبحان اللہ سیدی و مرشدی سیدی و مرشدی سیدی و مرشدی سلامت رہو نعرہ رسالہ لیکن سن میرے نبی ایک کائنات دے پیارے غلاموں اس چولستان دے اندر مشائخ اعظام دا فیض لٹن والے ہو جیڑا مولویہ دے نبی نہیں جان دا ہے او بھی سچا کیونکہ اے او بیچارہ بندہ نہیں ایک کھمب ہے جدی تاری کوئی نہیں اچھی بول اے بندہ نہیں جڑا دے نبی نہیں جان دا اے او بندہ نہیں بیچارہ کھمب ہے جدی بولو جدے اتے تاری کوئی نہیں تار تے تاؤں جے کنیکشن لاون والے غلام حسن سواگ نو مننے تار تے تاؤں جے اے عبداللہ بارو نو مننے سلطان باغو نو مننے داتا حجویری احمد رضا غزالی زمان محدث اعظم نو مننے اے دی تے تاری کوئی نہیں تے کھمبا بھاویں پاکستان نہیں دنیا دے پرلے کنارے تے ہوئے کنیکشن ٹھیک ہوئے او دا تعلق سنٹر نال ہوندا اے او بلدہ بھی ہے تے بجھدہ بھی ہے او ساری کائنات دا مرکز مدینہ ہے تے ایدہ کنیکشن ہے پوری دنیا نال جیڑا بندہ علامہ عبدالعزیز دباغ رحمت اللہ علیہ فرمان دن میں آکھیا ایک ہی میں ہو سکتا ہے بندہ کتھے مدینہ کتھے ایک کنیکشن کی میں ہو سکتا ہے آدھا میں خواب ویکھیا حضور دی زیارت ہوئی کریم آقا دے سینہ پاک ہوئی چون خرباں شواما نکل رہیاں نے ہر مومن دے سینے وچ پیوست ہو رہیاں گونگا بندہ نہ کہ سبحان اللہ حضور دے سینے اتھر چ شواما نکل کے ہر مومن جڑا بندہ ایمان والا ہے او دے نال ٹچ پیاں ہوندیاں میں سمجھ گیا ساری دنیا دا پاور سٹیشن مدینہ اچھی بولو ساری دنیا دا پاور سٹیشن بولو اور تے اس موزی ملہ نو ممتاز قادری بن کے کرنا تے رکھ انہوں آنکھوں وڈ کے مرنی ہون تے کمپیوٹر اتنا تیز ہو گئی ہے کہ اگر گھر دے پورے جناب بنگلے اندر کوئی ایک جگہ تو تار اڈے
تا اسے ویلے میٹر لاؤ دس دیندہ خرابی کتھے ہون تے کار دا انجن ہوئے یا دیگر چیزاں دا چیک نہیں کر دے کمپیوٹر لاندن اسے ویلے دس دے فلانی جگہ ٹوٹی ہوئی ہے بد نصیبہ کمپیوٹر نو من لی آئی تے جدے صدقے رب نے کائنات بنائی ہے نبی نو نے پہ امندہ اس تو وقتہ بے حیائی کی ہو سکتی ہے دنیا تے کوئی جتھے بھی ہے او دا بلب فیوز ہوئے یا جلے نبی نو پتہ ہے اچھی بولو نبی جان دینے بلکہ نبی کائنات کی میں جان دینے حضور نے فرمایا لیس منا عبدی یصلی علی الا بلغنی صوتہ گئے سکانا قلنا بعد وفاتک قال وبعد وفاتک ان اللہ غرم علی الارض ان تاکل اجساد الانبیاء او کما قال میرے نبی نے فرمایا میرے تے جڑا بندہ کسی بھی جگہ تے بیٹھ کے درود و سلام پڑھے محمد جان دا بھی ہے انہوں پہچان دا بھی ہے صحابہ نے عرض کی تھی وصال تو بعد میرے نبی فرمایا اللہ نے نبیاں دے جسم نو زمین تے حرام قرار دیتے نبی جان دے بھی نے اور بولو اچھی بولو بلکہ سن حوالہ تے سینہ ٹھنڈا کر تے سلام کر پیر عبداللہ بارونو خواجہ غلام حسن سواگ سخی سرور سلطان باہو شالا قبرہ و سندین چنگا دے گئے ہو گونگا بندہ نہ بولے جیڑا تعلق میرے نال ہے علامہ شمس الزمان سانو لے کے حبیب سے پوچھیا گھر کیڑا جے علامہ شمس الزمان صاحب نے دسیا میرا گھر فلانا علاقہ مدت تو تعلق تے جرانا پر گھر دا بولتے صحیح اچھی بولو تیرا کلاس فیلو تیرا سجن بیلی او تنو آکھے میرے گھر آمی پوچھے گا گلی نمبر مکان نمبر اچھی بولو پوچھو گلی نمبر پھر اچھی بولو تھوڑا دیا اچھی اگر تیری میری فون تے جاری ہے تے آ کے گھر پوچھو جناب خادم حسین تو ہے جی میں فلانا تو ہے میں ایدہ مطلب تعلق ہے لیکن پتہ اوے اللہ دی قسم نبی نال تعلق جوڑ نہ گلی پوچھ دئی جڑا بندہ گون گئے ہو سبحان اللہ نہ آکھو دے مرن دا خطرہ ہے باقی بولو نبی نال یاری لا نہ گلی پوچھ دے نہ محلہ نہ مکان کتاب دا نائے نشر الطیب لکھن والا دیوبندی اشرف تھانوی ہے چھاپن والی تاج کمپنی بند روڈ لاہور نے کتاب چھاپی 51 صفحے دے اتے بات لکھ دے دیوبندی مولوی حضرت امام شرف الدین بصیری نے نبی کائنات نال غلامی والا تعلق جوڑ کے درود و سلام والا رشتہ جدو غلامی والا جوڑے آدھے نبی آگئے اے نہیں پوچھیا محلہ کیڑا ہے اے نہیں پوچھیا مکان کیڑا ہے گلی کیڑی ہے نبی سدھے آگئے بصیری تے ہاتھ رکھ کے فرما دیں اٹھی بصیری میری لکھی ہوئی نات میں نے سنا سلامت رہو کیا کہنا جیو سبحان اللہ سبحان اللہ گلی بھی جان گئے محلہ بھی جان گئے بصیری نو بھی جان گئے یہ تو چاہنا نبی جانے چنگا کام کر نبی جان دے اچھی بولو نبی بولو نبی میرے کریم آقا دے دربار ایک صحابی آیا حضور رحمت دو جان علیہ السلام دے صحابہ دی موجودگی چک منگتے نے آکے آکھیا میں بھوکا میں روٹی دیو میں میرے بدن تے لباس دیو ایک صحابی نے لباس دیتا ایک نے سواری دیتی آدھے میں بھوکا کھانا کھواؤ کھانا کھواؤ میں ایک صحابی نال لے گیا جدو گھر پہنچے پوچھا بیوی نو کی پکے بیوی آندھی ہے اللہ سلامت رکھی تیرے لئی تے بالاں لئی روٹی پئیے میں کھا دی نے جدو آویں گا کھاواں گے انہیں آکھیا بالاں نو سلا دے
تے تو بھی صبر کر کہ روٹی مینوں دے جدو مہمان دے اگوں رکھ کے اسی شروع کریے تو چراغ بجھا دیویں میں منہ ہلاندا رہواں گا روٹی مہمان کھا لے گا اوے بھائی تے مقدمہ کرن والے آ رشتہ داراں نو کچہریاں رولن والے آ شریکاں نو نیچا وکھاون والے آ لوگاں نو اپنی غربت دے تانے مار کے بھکھا مارن دیاں گلاں کرن والے آ نبی دی تعلیم نہیں میرے نبی دی تعلیم خود بھکھا رہے تے دوجے نو کھوا صحابی آندا میں اندھیرے چ منہ ہلاندا رہیا مہمان نے کھانا کھا لیا لیکن جدوں فجر ہوئی تے میں نبی کول پہنچیا میرے کریم آقا نے اپنے گھر وچ بیٹھ کے میرے گھر وچ اندھیرے وچ مہمان دے روٹی کھاون دے انداز نو ویکھ کے صبح فرمایا صحابی جڑا کم تو رات کیتا ہے تیرے اس عمل تے میں بھی راضی ہاں میرا رب بھی راضی ہے تو چنگا کر کم نبی بولو نبی اچھی بولو نبی ویکھ رہے اچھا میں اس ملہ دی عقل تو حیران ہے جڑا آندے دیکھو ویکھ کی میں رہن میں کہا اوہ موزی آئے تا دس اے تا مننے 3 میل دور چیوٹی اللہ دی طاقت نال سن سکدی اچھی بولو کیڑی کتنے میل دور ہولی ہولی بولو 3 میل دور چیوٹی سن سکدی ہے تے نبی او دی گل سن لئی تے نبی دی آمد نو چیٹیوں نے سن لیا او ماں کا وڈ کے مرنی یتیم العلم غریب الفکر ملا تیری فکر تے ماتم نہ کرا تے کی کرا جیڑا رب 3 میل دور چیوٹی نو طاقت سنن دی دے سکدا ہے او 1000 میل دور محمد عربی تے او دا محبوب ہے اونوں کیوں نہیں طاقت دتی ہوئی سجدی و مرشدی سجدی و مرشدی علماء حق علیہ سنت پیارے غلاموں بوسیری کتھے نبی آگئے وطن نہیں پوچھیا علاقہ اچھی بول بندہ نہیں پوچھیا دوجی حدیث میرے کریم آقا نے ارشاد فرمایا اے عمر میرا پیارا علی جی آقا میرا ایک بیلی ہے جدا نائے اویس او دے ابے دا نائے عامر قبیلے دا نائے مراد میرا دوست ہے نا کیے اویس ابا عامر قبیلہ مراد علاقہ یمن علی و عمر سن لو او دے کل جانا دعا کروانا اپنے لئی تے میری امت لئی میرے کریم آقا دے پیارے غلاموں اے اویس کدے نبی نو ملیا نہیں علاقہ ایک نہیں اچھی بولو اویس کدے گیا ملیا بولو ملیا اچھا کچھ جان دینو اویس دی اماں نبینی سی بیمار سی تا نہیں گیا علامہ اقبال آکھ دینے کروڑا ماما نبی دے قدمہ دی مٹی تو وار دئیے ایک ہی میں ہو سکتا ہے ایک ہی میں ہو سکتا ہے اویس اپنی اماں دی وجہ تو نہ گیا ہوئے اقبال آندین میرے نزدیک فلسفہ وے جڑا اویس نہیں گیا وجہ وے اویس عشق دے اس مقام تے سی اگر نبی نو ویکھ لیندہ تے پھٹ جاندہ